علیہ السلام دے پروانے جنہ محبت مصطفیٰ نو اپنے سینے دے اندر موجزن رکھیا، جنہ پیارے پیغمبر علیہ السلام دی محبت نو اپنی زندگی دا مقصد تے مرکز بنا لیا، اپنی زندگی دا محور بنا لیا۔ میرے آقا علیہ السلام دی ذات گرامی، ساڈا ایمان تے عقیدہ، محمد کی جس دل میں الفت نہ ہوگی، محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ پٹکتا رہا ہے، پٹکتا رہے گا، پٹکتا رہا ہے، پٹکتا رہے گا، محمد سے جس کو عقیدت نہ ہوگی۔ اور ساڈیاں تے محبتاں دا مرکز تے محور آمنہ دے لال علیہ السلام دی ذات مبارکہ، اسی آنے سارے